الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أبى واستكبر وكان من الكافرين وفي مقام آخر وخاب كل جبار عنيد آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و الثناء بعد نہایت ہی واجب الاحترام معزز حاضرین و سامعین السلام علیکم ورحمت اللہ خطبہ جمعۃ المبارک شریف دے اندر بندہ ناچیز حاضر خدمت ہے دعا ہے وحدہ لا شریک ہم سب دے دین اور ایمان دی حفاظت فرمائے اللہ پاک ساڑیاں نسلانوں ایسے دین اسلام نہ رکھے اور ایسے اسلام تے ساڑی اور ساڑیاں نسلان دی موت عطا فرماوے فخر اور تکبر کی برائی جناب دے سامنے جیڑی ایت مبارکہ جناب دے سامنے تلاوت کیتی ہے قرآن مجید فرقان حمید وچوں اس دے اندر اللہ پاک جل شانہ نے انسان نو فخر اور تکبر کرن تو منع فرمایا ہے او فخر اور تکبر طرح طرح نہ ہوندہ ہے ایک فخر ہوندہ ہے کہ بندہ کافران دے سامنے اپنے اسلام واسطے فخر کرے اے تکبر نہیں ایک پاسے کافر ہے ایک پاسے بد مذہب ہے حضور دے صحابہ دا دشمن ہے حضور دی اہل بیت دا دشمن ہے ان دے سامنے اپنے مذہب حق اہل سنت تے فخر کرے اے گناہ نہیں اپنے مذہب تے فخر کرنا بد مذہب اگے بھی شکر ہے الحمدللہ سانو اللہ نے مذہب حق اہل سنت و جماعت عطا فرمایا سانو اے دیتے فخر ہے اے گناہ نہیں گا ایک اپنی برادری تے فخر کرنا
جنہوں تکبر آکھیا جاندہ ہے، فخر وڈیائی برادری مثلا کہ میں ہون جٹا تو میں کہا جٹ دی بڑی شان ہے، موچی دی کوئی شان نہیں ارائیں آکھے کہ میری بڑی گل لیتے ہیں لوہار دی کوئی گل نہیں اے جڑا فخر ہے اے جہنم میں چلائے گا جائے گا اللہ پاک جل شانہ نے مثلا کہ قریش دا جڑا قبیلہ سی انہوں فخر کی تھی اللہ دے نبی نے منع فرمایا تو اسی اپنی برادری تے فخر کر رہے ہو نسب تے فخر کرنا ساڑھے مذہب اسلام میں جائز نہیں نسب میں اوچے پیو دا پتر ہاں میرا پیو ایم پی ایس سی نمبردار تھی فلان جی اسی سردار ہاں جی کیونکہ فخر کرنا ذات تے برادری تے ایویں کوئی ان پڑھ بندہ لب جائے تو اندے سامنے اپنے علم تے فخر کیتی ہونا انہوں شدنوں ایویں نکیاں وضو دا مسئلہ نماز دا مسئلہ نہ آوے تے اپنے فخر کیتی آوے ہاں بد مذہب نیچری جڑا بندہ دین نو تن کرے مذاق کرے دین اتے حجت کرے اس بندے نو دین دی فضیلت دسن واسطے گل کرے تو مسئلہ ہو رہا ہے اپنے مکان دا فخر کرے اپنے ٹور ٹپے دا فخر کرے اے فخر اللہ پاک بندے نو اس فخر دی وجہ تو جہنم بھیج دے گا اپنے حسن دا فخر کرنا رنگ روغن دا روپ دا فخر کرنا ایک بندے دا قد ایڈا کوئے تو اڈا ایڈا قد اندے نکے قد تے مثلا کے اے اکھنا نہیں بھی انہوں تذلیل کرنا اوے مومن بشرط ہے کہ مومن ہوئے اے نہیں ہوئے منافق تو جمع مرضی تذلیل کرو اسلام میں جائز ہے مومن بندہ ہوئے مومن اس مومن دی تذلیل ایویں اندہ ناک کٹیا ہوئے یا آنکھ نیوی ہوئے یا پنگا آنکھیں ویندہ ہوئے انہوں ایویں تذلیل کرنا اور اپنے آپنوں صحیح سمجھنا انہوں فخر اور برائی تکبر کہنے دینا کہ اپنے آپ نو بڑھیا سمجھنا اللہ پاک جل شانہ نے انہ چیزاں دی بیان فرمایا بھی ایتھے اگر تو فخر اور تکبر برائی دے اندر ایسی برائی چ ملوث ہوئیں گا اگلے جہان روئیں گا ایتھے اپنے آپ نو مار لے اپنے آپ نو ذلت اور خواری والے رستے تے بھی چلنا پوے تے چل جی پر اسلام نہ چھڈی پھر اگے جا کے اللہ آسانیاں پیدا فرما دیتا ہے انما مع العسر یسرا کہ تنگی تو بعد آسانی ہوندی ہے ہمیشہ جس بندے نو تکلیف ہوئے تنگی ہوئے اندے تو بعد اللہ فرماندا ہے میں آسانیاں پیدا فرمانا اس فخر دے بارے اللہ نے قرآن مجید وچ کی ارشاد فرمایا ہے تواڈی توجہ ہوئے تے پیش کرنا اللہ وحدہ لا شریک مولا فرماندا ہے ابا واستكبر وكان من الكافرين اللہ وحدہ لا شریک مولا فرماندا ہے ابا واستكبر وكان من الكافرين شیطان نے نافرمانی کی تھی اللہ دے حکم دے اگے اپنی برادری اپنی ذات نو چنگا سمجھیا حضرت آدم علیہ السلام دی ذات نالو ابلیس نے اپنے آپ نو افضل سمجھیا اے مٹی وچوں بنیا ہے میں اگ وچوں بنیا اے مولا میں اندے نالو افضل ہاں اے تکبر آ گیا برائی آ گئی وڈیائی آ گئی اپنے آپ نو وڈیاں سمجھنا تکبر وچ لے ہونا اللہ فرماندا ہے شیطان نے نافرمانی کی تھی اور تکبر کیتا واستکبر وکان من الکافرین اور کافراں وچوں ہو گیا سی تکبر کرن دے نال او کافراں وچ چلا گیا سی ہمیشہ بندہ ادو مریندا
ہے جدوں اپنے آپ نو چنگا سمجھ لے اگلے نو ہولا سمجھے بیلیا اللہ وحدہ لا شریک مولا سونے دی بارگاہ دے اندر اپنے آپ نو ہر وقت روندیاں زارو قطار روندیاں گزار دیاں ایویں اپنی ذات گزارنی زندگی گزارنی چاہیے دیئے اللہ فرماندہ ہے دوسرے مقام دے اتے رب وحدہ لا شریک مولا نے سورت ابراہیم شریف دے اندر فرمایا وَخَابَ كُلَّ جَبَّارٍ عَنِيدٍ جیڑا بھی تکبر کرے گا ہٹ دھرم ہوئے گا ہر سرکش اللہ فرماندہ ہے اور نامراد کی مطلب جڑا سرکش بندہ ہوئے گا جن دے سامنے اسلام پیش کیتا جاوے جن دے سامنے اسلام دی گل پیش کیتی جاوے جن دے سامنے اللہ دے قرآن دا حکم پیش کیتا جاوے وہ اگے ہٹ دھرم بن جاوے ہٹ دھرم بنے آکھے نہیں مولوی میرا اندے نال گزارا نہیں ان میں اگر تیری گل مننا میری برادری جان دیئے جے برادری دی مننا وہاں تے تیرا اسلام جاندہ ہے لہذا برادری نال آندے نے یار برادری دی مار شالا کسے نو نا وجے کیویں ہے برادری نال راضی رکھنا پہندہ ہے میں کہا دین پاویں ٹر جائے آندہ دین دی خیر ہے برادری راضی رکھ میں کہا اے ابو جال علا کیتا ہے اے ابو جال علا فلسفہ ہے جڑا کہ برادری راضی رکھنی ہے تے دین پاویں جاندہ ہے تے جان دے قسم وعدہ لا شریک مولا دی پاویں سکا باپ ہوئے اور دین دے خلاف گل کرے انہاں کہا ابا جی بس تہاڈا ساڈا راہ ہو رہے تہاڈی خدمت جڑے شریعت نے رکھی ہے تانوں روٹی پانی کپڑا او دیاں گے پر اساں تہاڈے نال اوویں نہیں رہ سکدے جویں نبی دے یار رہندے سن آپس وچ ایک دوسرے نال اختلاف اے بالکل حق ہے ادھر ویکھنا خدمت کرنی او تے کافر بھی ماں پہ ہوے تے اون دی بھی خدمت کرن دا ساڈا اسلام نہیں اجازت دیندا ہے پر جے ماں پہ اسلام دے دشمن بن جائے ساڈے رسول دے دشمن بن جائے جڑا نبی دین لے کے آئے نے پھر اون دے نال چلن دی اجازت نہیں دیندا اللہ پاک نے قرآن مجید وچ ارشاد فرمایا ہے کہ ہر ہٹ دھرم نامراد ہے کی مطلب وہ جنت نہیں جانا مراد نو نہیں پہنچے گا مراد کی جنت وچ نہیں پہنچے گا انہیں شدھ نے رہ جانا پیچھے جڑا جڑا سرکش ہوئے گا اللہ پاک جل شان دے پیارے نبی نے مسلم شریف دی حدیث میں جناب دے سامنے پیش کر لنگا توجہ ہوئے تے بولو اللہ اکبر جل شانو میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا لا يدخل الجنت من کان فی قلبی مثقال ذرۃ من کبر اللہ وعدہ لا شریک مولا دے پیارے نبی فرماؤں نے لا يدخل الجنت نہیں داخل ہوئے گا جنت دے اندر من کان فی قلبی جن دے دل دے اندر مثقال ذرۃ من کبر ایک ذرہ برابر بھی تکبر ہوئے گا اللہ فرماندا ہے میں انہوں جنت جو داخل نہیں کرنا جڑا تکبر ایویں وڈیائی کردہ ہوئے گا آ مسلمان ویرا اج تے خلاصے کھلے پینے گھران دے گھر اجڑے پینے تکبر دے اندر تے آکڑ دے اندر اج بندہ ماریا گیا وے اے آندا میں آکڑ کے مر جانا ہے پر وہ مثال بنی ہے پنجابی وچ آکڑ کے مر جانا ہے دلیا نہیں کھانا وہ اصل ایوے بیلیا آندا ہے میں اسلام دی گل نہیں مننی پر آکڑ کے مر جانا ہے بیلیا جڑا آکڑ خان بنے گا اللہ نے فرمایا اللہ دے رسول فرماند نے ان دے واسطے جنت دا دروازہ بند ہو جانے اپنی آکڑ کرنی کی آندا میں تھی وی آئیے میں نہ کچھ دیتا ہے تے تو وی آئیے تے تو کی دیتا ہے ویخ میرا سامان ویخ میری تھی دے بیڈ ویخ میری تھی دے کلین ویخ تو 1000 والی رضائی دیتی ہے میں 10 ہزار والیاں شنیل دیاں رضائیاں دیتیاں نہیں اینا چیزاں نے بندے نو برباد کر دینا اے تکبر اللہ نو پسند نہیں اے مومن بندے دی تذلیل کرنی او دے دل نو ٹھیس پہنچا دینی اے اللہ نو فرمان اللہ نو پسند نہیں اللہ فرماندا ہے اے بیلیا اے دنیا ہی بندے نو برباد کر دیے دنیا ذلیل کر کے رکھ دین دیے اے برادریاں تے خاندان بندے نو ذلیل کرا دین دینی آ میرے سونے ویرا تا سخی سلطان بہو نے ایک گل کیتی ہے ونڈ کر کے رکھی ہے بولنا تیرا ذوق ہوئے تے پیش کر دینا سخی سلطان بہو ایتھے ایک گل کر دے جویں آپا برادریاں تے خاندان والیاں اج سانو ماریے
शह गई है। आंदा इन्हें अपने पुत्र नूं अपने जवाई नूं की दिता है, मैं अपने जवाई नूं 1 to 5 दी चाबी देंगा, मैं अपने जवाई नूं कार दी चाबी देंगा, मेरा टौर बन जाएगा। ये तकब्बुर है बेलिया, ये वड्याइयां नहीं जे देना ही ते लुका के दे, ताकि तेरे दूजे भरा सड़दे ना रह जाण, उन्होंने साड़न वास्ते ना करी, उन्होंने आए हकीर दी नजरां नाल ना वेखी। अल्लाह फरक दा प्यारा हबीब यही गल फरमा गए ने, जरा बराबर तकब्बुर आएगा ता अल्लाह दे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी प्यारी बेटी हजरत सैयदा खातून जन्नत दे घर आपने अपना कदम मुबारक रखे आवे, कदम वापस चुक लिया, चले गए। आपने पूछा मौला अली सरकार तशरीफ लै गए, सोने साडे घरों वापस आउण दी वजह की सी? मेरे आका फरमाया मेरी बेटी दे गले दे अंदर हार सी, हार सी, हालांकि तोहफे विच मिलिया सी। अल्लाह दे प्यारे नबी फरमाया या दीवार ते टंगिया सी या घर दे अंदर हार मौजूद सी। फरमाया मैनू दुनिया दी बो आई है, जिस वजह तो मैं तुहाडे घरों निकल गया वां। ओए चलिया अल्लाह दे रसूल ते उस घर पैर ना रखण। अज असां दुनिया ते वड्याइयां करदे रहिए, अपने मकानां ते वड्याइयां करिए, अपनी कोठियां ते फखर करदे होइए, अपने बच्चियां ते फखर करिए, मेरे इन्ने बाल ने, मेरा इन्ना सोहने बाल ने, फलां फलां। इन्हां चीज़ां विच तकब्बुर नहीं करना, ये सारा अल्लाह दा माल है। आना सखी सुल्तान बहु गल करदियां समझांदे ने, फरमाया अलिफ अलस्त सुना दिल मेरे, अलस्तो बिरब्बिकुम, जदों आवाज अल्लाह ने मारी सी अलस्तो बिरब्बिकुम, क्या मैं तुहाडा रब है कि नहीं? अल्लाह दा प्यारा फकीर की आंदा है अलिफ अलस्त सुना दिल मेरे, मेरी जिंद बला को कहंदी। समझिया जे गल की कह रहे अल्लाह दा वली? आंदा अल्लाह ने पूछया अलस्तो बिरब्बिकुम, आंदा मेरी सिर तो पैरों तक सारी जिंद मेरी बला बला आखे, हाँ हाँ आखे। अल्लाह ने आख्या मैं तुहाडा रब पीर बहु आंदा मेरे सिर तू पैरों तक जिन्ना चਿਰ बंदे दा सारा जिस्म रब रब ना आखे, हाँ तू ही रब है, तू ही रब है, तू ही रब है, उन्ना चਿਰ बंदा मोमिन नहीं बनता। आपने फरमाया अलिफ अलस्त सुना दिल मेरे, मेरी जिंद बला को कहंदी। हुब वतन दी गालिब होई, जहान दे नाल प्यार हो गया। हुब वतन दी ए गालिब होई, सानू एक पल सौण ना ए देंदी। हो अगले लफ्ज़ां ते गौर होवे, फरमांदे ने कहर पवे इस रहज़न दुनिया, ओ जेड़ी हकदारा मरेंदी। हो आशिक मूल कबूल ना बाहू। अल्लाह दे वली ने किड्डी वड्डी गल समझाई है, समझ आवे ते समझदार बंदे वास्ते। आप फरमांदे ने आ जड़ी दुनिया है यही बंदे नू रब तो दूर कर दिए, उन्ना चਿਰ बंदा मुसलमान नहीं हुंदा जिन्ना चਿਰ बला बला ना आखे। अल्लाह फरमाए मैं तुहाडा रब हां, ए आखे तू ही रब है, बस मेरा रब तू है, उन्ना चਿਰ मोमिन नहीं बनदा। कहर पवे इस राह दुनिया, ओ जेड़ी हकदारा मरेंदी।
دنیا حق دارا مرندی ہے پر جڑا عاشق ہوئے او کی اندھا عاشق مول قبول نہ باہو آندھنے عاشق دے چھڑو دنیا نو قبول ہی نہیں کر دے عاشق مول قبول نہ باہو اوتے زارو زار رویندی ہو اللہ دا ولی آندے سونے جدوں رب نے آکھیا میں توڑا رباں تے بندہ مسلمان ہوئے تے اے ہوئی آندے بلا کیوں نہیں تو ہی رہن دو کھلا رہن دو تو ہی میرا رب بلیے دروے حب وطن دی غالب ہندیے اے برادریاں آ جاندیاں نے پہنا پرا آ جاندے نے چاچے بابے آ جاندے نے آندہ بابے رکھنے نے چاچے رکھنے نے رشتہ دار نے کی کریے انہاں نال بھی چلنا پہندہ ہے او زمانے نال بھی چلنا ہے مر جو گئے ہیں آسان برادریاں رکھ دیاں مر گئے ہیں آندہ جی ساری زندگی چودھری نے اپنی برادری دا پاس دیتا ہوئے پاس دیندیاں مر گیا ہے میں کہ کاش چودھری دے مرن تو بعد لفظ نکل دا کہ ساری زندگی چودھری نے اپنے اللہ تے اندر رسول دا پاس دیتا ہے ساری زندگی چودھری ساری زندگی خاندان اپنے رسول نو سامنے رکھ دا رہا ہے قسم وعدہ لا شریک مولا دی ایویں دا ذہن رکھ لے ایویں دا عقیدہ رکھ لے جیڑا تیرے رسول دی شرع نو غلط آکھے تیرا باپ ہوئے چھڑ دیویں تیرا ماما ہوئے چھڑ دیویں چاچا ہوئے تے چھڑ دیویں وہ جیڑا نبی دے صحابہ نو گالاں کڑدا ہوئے وہ سکا قریبی ہوئے وہ دنال ہاتھ نہ ملاویں اور رشتہ دار ہوئی تے چھڑ دیویں تی چھڑنی پئی تے چھڑ دیویں پتر چھڑ دیویں چاچے چھڑ دیویں پر ایک اللہ دے انہا رسول چھڑنی نا او میرے سونے ویرا تاں اللہ فرماندہ پیا اللہ فرماندہ ہے تکبر اگر ماڑا جا کرے گا تیرے ہمیشہ شیطان میں تکبر تے وڈیائی دے نال برباد ہویا سی انہوں برباد کیتا ہے شیطان انہوں کنے آدھا تکبر نے برباد کیتا ہے میرے سونے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انہیں جنت نہیں جانا جن دے اندر ماسا برابر بھی ماسا برابر ہو دے دل دے اندر تکبر ہوئے گا اگے میرے نبی فرمایا انہیں دوزخ نہیں جانا کنے اللہ دے پیارے نبی فرمایا جن دے دل جی تکبر نہ ہویا انہیں دوزخ نہیں جانا جن دے دل جی تکبر ہویا انہیں جنت نہیں جانا اوہ بیلیو بات یاد رکھ لینا سونے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے سلاسہ مسلم شریف دی حدیثیں میرے آقا فرمایا سلاست اللہ یقلمہم اللہ یوم القیامہ اللہ قیامت آلے دن تین بندیاں کلام نہیں فرمائے گا سلاست اللہ یقلمہم اللہ یوم القیامہ اللہ تین شخصانال روز معاشر کلام نے فرمائے گا اور اللہ ولا یزکیہم نہ انہوں پاک فرمائے گا نہ انہوں اللہ کلام فرمائے گا نہ انہوں اللہ پاک فرمائے گا ولا ینظر الیہم نہ انہوں والے اللہ نظر رحمت فرمائے گا نہ انہوں رب پاک کرے گا نہ نظر رحمت فرمائے گا اللہ وعدہ لا شریک مولا وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ اور انہوں واسطے دردناک عذاب بڑا دردناک عذاب او تین بندے کیڑے نے توجہ ہوئے تے بولو نا سبحان اللہ میں پیش کراں
اے مسلم شریف دی حدیث ہے، میرے نبی فرمایا ثلاثۃ لا یکلمہم اللہ یوم القیامت ولا یزکیہم ولا ینظر الیہم ولہم عذاب علیم۔ وہ تین شخصاں نال اللہ کدی کلام نہیں فرمائے گا، نہ انہاں نو اللہ پاک فرمائے گا، نہ انہاں تے اللہ رحمت فرمائے گا، اللہ انہاں تے دردناک عذاب فرمائے گا۔ کیڑے لوگ نے؟ پہلا بندہ شیخ الزان، بڑھا زانی، بڑھا ہو جاوے تے زانی ہوئے، زنا دی عادتاں نہ جان، بڑھا ہو جائے زنا دیا ضروری نہیں کہ وہ زنا کردہ ہوئے، نہیں نہیں، وہ ہر وقت جنوں آپا پنجابی چاہنے ہیں بابا ٹھرکی، گل سمجھ آگئی؟ کیونکہ تو انہوں پتہ ہے تے سدھا مدان ہے، گلنا صاف سمجھ ہونیاں چاہی دیا نہیں۔ بابا جڑا ٹھرکی ہوئے ایویں ٹھرک پھور دار ہے، ہاتھ لاندار ہے کولیاں بچیانوں، بی بی لنگے تے ایویں اکھا نال ویکھ دار ہے جائے، اکھا ٹھنڈیاں کر دار ہے، اپنے دلج خیال لے ہوندار ہے کاش میرے کول آ جائے، پاویں آوے ناویں اے بڑھا زانی زنا دی تڑپ رکھ دائے، زنا دی خواہش رکھ داوے۔ ایسے بندے نو قیامت والے دن نہ اللہ پاک ہوندے تے نظر رحمت فرمائے گا، نہ اللہ ہوندے نال کلام فرمائے گا، نہ اللہ انہوں پاک فرمائے گا۔ او مسلمان بھائیو ذرا غور کرنا، آویخ پہلا بندہ ایوے و مالک القذاب، دوسرا جڑا جھوٹا بادشاہ ہے، جھوٹا بادشاہ، دوجا بندہ ہوئے بادشاہ تے ہوئے کوڑا، فرمایا وعائل متکبر اور محتاج متکبر۔ تیسرا بندہ کیڑا ہے؟ محتاج متکبر۔ کی مطلب؟ فقیر ہوئے تے ہوئے آکڑ آگا، منگدہ بھی ہوئے تے تکبر بھی کردہ ہوئے، آکڑ آلا محتاج بھی ایسے شاید ایسی محتاج ہاں جڑا کو دیوے ہوندہ شکریہ ادا کر یار تیری مہربانی، بلکہ انہوں وڈن نہ پہ جائے، آکڑ کھانا بن جائے۔ فرمایا ایسے بندے تے اللہ پاک نہ نظر رحمت فرمائے گا، نہ رب سونا انہوں پاک کرے گا، نہ اللہ ایسے تین شخصانال کلام کرے گا۔ کیڑا کیڑا؟ بڑھا زانی، محتاج فقیر، تکبر والا، محتاج تکبر والا تے بادشاہ جھوٹا۔ اینا تین شخصان اللہ قیامت والے دن کلام نہیں فرمائے گا، نہ انہوں نے پاک فرمائے گا، نہ انہوں نے اللہ تعالیٰ کوئی گل بات کرے گا۔ اگے تیسری روایت ترمذی شریف دی، تھوڑا ذوق ہوئے تے آج پھر سنا دیں۔ اللہ اکبر جل شانہ، او میرے سونے ربا معافی دیں۔ اللہ وعدہ اولا شریک مولا دے پیارے نبی فرمان نے یحشر المتکبرون، یحشر المتکبرون، حشر والے دن جڑے متکبر ہونگے، امس الذر یوم القیامت، قیامت والے دن، قیامت والے دن چھوٹیاں چھوٹیاں چونٹیاں وانگو ہو جانگے، متکبر جڑے لوگ ہونگے، فی سوار الرجال، انہوں صورتاں مثل آدمیاں دیاں ہونگیاں، آدمیاں ورگیاں صورتاں ہونگیاں، پر چونٹیاں ورگے چھوٹے چھوٹے اللہ انہوں بنا دے گا۔ فی سور الرجال یغشاہم الظل من کل مکان یساقون،
انہاں دے اوتے ذلت چھا جائے گی، ذلت چھا جائے گی۔ اللہ فرماندا ہے سجن فی جہنم یسمى، اللہ وحدہ لا شریک مولا انہاں نو کھینچ کھچ کے جہنم وچ دے قید خانے وچ طرف لے جان گے، جہنم دے قید خانے وچ لے جایا جائے گا۔ جہنم دے قید خانے کیویں دے ہونے نے سجنا، جہنم دا سب تو ہولا ہلکا عذاب انجدا ہونا وے، ہلکا عذاب انجدا ہونا ہے کہ بندے نو پیراں وچ عذاب دتا جاوے گا، اگ دے انہوں نو جوتیاں پیان پلائیاں جان گیاں، انہیں نے گٹیاں دے برابر اگ ہوئے گی، جو ہی اگ ہونے پیراں تے لگے گی ان دے سر تو ساری کھلڑی تے ماس لے کے تھلے جا پائے گا، ہلکا عذاب انجدا ہوئے گا۔ جہنم والیاں نو سب تو پانی جڑا پیایا جانا ہے، جہنمیاں نو جڑا پانی دیتا جاوے گا۔ اللہ وحدہ لا شریک مولا دے پیارے نبی فرمایا او جہنمیاں نو پانی انجدا پیایا جانا وے، اے پیالے وچ پانی دیتا جاوے گا، جو ہی او پیالہ منہ دے نیڑے لے جان گے انہاں دے چہرے دی کھل اتر کے پیالے دے وچ ڈگ پے گی۔ اینی تپش والا او پانی ہونا ہے، ذرا غور تے کرو مسلمان بھائیا، او کیویں او ویلا آنا ہے، اینے اوکھے ویلے دے اندر تاں کر کے امام زین العابدین سرکار ایک وارا خانے کعبے گئے نے، حج کرن واسطے گئے نے، حضرت فاروق اعظم سرکار دے غلام حضرت اسلم انہاں نے ویکھیا حضرت امام زین، انہاں دے کول زیادہ امام زین العابدین بیٹھ دے ہوندے سن، لوکاں پوچھیا حضور تسی قریشی قبیلے وچ نہیں بیندے، قریش والا خاندان چھڈ کے اے عمر دے خاندان انہاں دے نال جا کے انہاں دے قبیلے دے لوگاں دے کول اے اسلم انہاں دا قبیلہ سچ عمر دے غلام سن حضرت اسلم، انہاں دا قبیلہ یا عدی سی یا اور اس قبیلے وچ جا بیندے ہو۔ آپ نے فرمایا جڑے پاسوں فائدہ لبے بندہ ادھر نو جاندا ہے۔ اوے بیلیو ایک اللہ دے شرع دے امام گزرے نے، انہاں نے فرمایا میں ویکھیا امام زین العابدین نو، آپ رات سرگی دا ویلا ہوئے خانے کعبے دے کولوں ہن رہشاں دور ہو گئیاں نے، پہلے نیڑے نیڑے گھر ہوندے سن، آپ نو ویکھیا آپ کہندے نے میں ویکھیا ادھی رات دا ویلے سرگی ویلے ایک نوجوان دی آواز آئی خانے کعبے دا غلاف پکڑ کے روندا ہے، رو کے اونچی آواز نہ لاندا ہے مولا میرے گناہ اینے نے جن ریت دے ذرے نے، ریت دے ذریاں نالوں میرے گناہ زیادہ نے، اینی گل کہہ کے بے ہوش ہو جاندے نے، ڈگ دے نوجوان کش کھا کے زمین تے ڈگ دے، تھوڑی دیر بعد ہوش ہوندی ہے، پھر خانے کعبے دا غلاف پکڑ کے نوجوان آکھدا وے مولا میرے گناہ انہیں نے جن درختاں دے پتے نے بلکہ انہاں نالوں بھی زیادہ نے، مینوں معاف کر دیں۔ انی گل کر کے پھر بے ہوش ہو جاندے، نوجوان جدو ڈگیا وے اللہ دی ولی شرع دا ایک امام سی، مینوں نا دے نے جو نکل گیا، صبح میں پڑھ رہا سا، آپ اٹھے نے آکھ دن یار ویکھاں تے صحیح ایڈا مجرم بندہ کون ہے جڑا انج رو رہے، آندھے انہیں گناہ دے درختان دے پتیاں نالوں میں زیادہ نے، ریت دے ذریعہ نالوں میں زیادہ نے، کیڑا جوان ہے۔ اشارہ دے امام جدو گئے نے جا کے ویکھیا چہرے تے زلفائیاں سن، بندہ بے ہوش سی، جدو زلفاں پیشاں ہٹا کے انہاں سیانیاں تے سخی حسین دا پتر امام زین العابدین سی۔ امام زین العابدین سرکار خانے کعبے دا غلاف پکڑ کے رو رہے نے، ایک واراں آپ حج کرن واسطے گئے، اٹھنی تے بہ گئے،
خانے کعبے دا طواف کرن لگے آپ نے جدوں احرام شریف بن لیا احرام جدوں بن دے سن تے آپ دے چہرے دی رنگت پیلی ہو جاندی سی جدوں آپ وضو فرما دے سن ادوں بھی چہرے دا رنگ پیلا ہون لگ پیندا سی وضو کردیاں رنگ پیلا ہونا تے آپ دے خادمہ پوچھنا سونیا وضو کردیاں تہاڈا رنگ کیوں بدل جاندا ہے آپ فرماندے نے میرے دل وچ خیال ہون لگ پیندا ہے ایڈی اچھی بارگاہ وچ کھلون لگا ہے ذرا دھیان کری رب دی بارگاہ وچ کھلون لگا ہے میرا رنگ پیلا ہون لگ پیندا ہے فرمایا آپ اونٹنی تے سوار ہو احرام بنیا کہندے نے سونے آپ کہندے نے میرے کو لبیک نہیں آکھیا جانا آپ تو بڑے شوق نال ادھروں ٹچ موبائل دی ویڈیو بنا رہے ہونے ادھروں لبیک لبیک اللہم لبیک اج جڑے حج جاندے نے ایویں نہیں نال سیلفیاں لے رہے ہیں ویکھو پاکستان والےو میں حج کر رہا خانہ ٹونگا اوتھے گیا تینوں حالی پچھلیاں دی یاد ہوندی پئی اوتھے پہنچ کے بھی تینوں پچھلیاں دی یاد حالی ایڈی اعلیٰ تھاں تے پہنچیا ہے اوتھے اپنے اندر نو تو اندر گناہ ماں تو اوتھے بھی فوٹواں بنا کے آنا ویکھو رب دے گھر وچ حاضر ہو جتے 100 نماز دا ثواب ایک نماز پڑھیا 100 نماز دا ثواب لکھ نماز دا ثواب ملنا اوتھے بھی تینوں پئی ویکھو جی میں حرام بنیا میں سیلفیاں مینوں پائی ایویں دا بندہ کوئی نہیں چنگا لگدا اوتھے پہنچے تے بندہ آکھے سونیا میں تے کتا کمینہ آ گئی میرے کول جرم بڑے نے تے مینوں معاف چا کر اوے اپنی معافی مانگ کیوں بھی بلی او جی آپ نے آکھیا بھی میرے کولو تلبیہ نہیں پڑھیا جانا اور سنو اے گل کون کہہ رہے نے امام زین العابدین سرکار سخی حسین دے صاحبزادے تے امام باقر دے والد گرامی مولا علی دا پوترا کہہ رہے ہیں میرے کولو اے لفظ نہیں بولیا جانا لبیک اور لوگ آکھیا حضور تے ضروری ہے بولنا پہنے آپ نے فرمایا میں جے بولیا لبیک تے جے اگو آواز آگئی لا لبیک تے پھر میرا کی بنے گا اللہ نے جے فرمایا تھا بھی تو حاضر کوئی نہیں تے پھر وہ گل ہوئی آپ سواری تے بیٹھے تے آپ جدو طواف شروع کیتا آپ نے منہ چو ایک دفعہ کڈیا اللہم لبیک اے اللہ میں حاضر ہاں حالی انی گل کیتی تے گش کھا کے اونٹنی تو تھلے ڈگ جی اساں تے ادھروں پجے آئیے تے ادھروں موبائل بھی بوجھے تے ٹانا تے اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی اللہ اکبر سامنے اللہ اور شیدہ پانی لایا کہ نہیں لایا چھتی کر رہے ساڑی نماز کتھے تھے انہاں دی نماز کتھے تھے انہاں دا رب کتھے یاد تھے ساڑی کتھے یاد علامہ اقبال فرماندے نے میں جو سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا وہ تیرا دل تو ہے صنم آشنا اندر میں جو سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا او تیرا دل تو ہے صنم آشنا تیرا دل تو ہے صنم آشنا تجھے کیا ملے گا نماز میں علامہ اقبال آندہ تیرا میرا دل دنیا دا عاشق ہے اپا دنیا دے بتاں دے پوجا کرنے او چلے او رب دی پوجا کرتے ساں کون مہر علی ورگے بابے فرید ورگے مولا علی ورگے رب دی پوجا کر دے ساں اللہ نو الہ من دے ساں اساں دنیا دے پجاریاں آندے آپا جدو سجدہ کرنے آتے سانو پوئے آندی ہے خیر ہے اور خیر ہے تو کدھر امام زین العابدین سجدہ کر دینے
شرع دا امام آندا ہے میں زلفاں چہرے تو ہٹائیاں ویکھیا آندا میری چیخ نکل گئی حال ہوئے ایڈے وڈے امام حسین دے پتر دا اے حال ہے اینا خوف ہے آپا کڑے باغ دی مولیاں بیلی آسا تے پھر اے آکھنا ہے اونا لوگاں دا ایمان تے عقیدہ کی سی وہ آندے سن تن من یار دا تن من یا تن بھی پورا تے من بھی آندے باہروں بھی سارا سونے ورگا تے اندر بھی سونے ورگا تن من یار دا او میں شہر بنایا اتے دل وچ خاص محلہ دل وسوں کی تائے ساڑی ہوئی خوب تسلا سب کچھ مینوں او پیا سنی وے جو بولے ماں سو اللہ درد مندہ اے رمز پچھاڑی درد مندہ اے درد مندہ اے رمز کیڑی رمز کہ سب کچھ مینوں پیا سنی وے آندہ میں تن من یار دا شہر بنایا دل وچ خاص محلہ جتھے یار رہندے آندہ سارا تن تے من یار دا شہر بنایا وے دل وچ خاص محلہ یار دا رکھیا وے فرمایا اوس اللہ دل وسوں کی تا اللہ دی محبت تے معرفت جدو دل تے آئیے فرمایا ساڑا خوب تسلہ ہو گئے ساڑے دل نو تسلی مل گئی آندھن جدو اللہ وسیا ساڑے دل وچ پھر فرماندن سب کچھ مینوں پیا سنی وے نیڑیوں دوروں اللہ دے سوا سب کچھ مینوں پیا سنی وے جو بولے ماں سو اللہ اس گلوں نجدی نہیں سمجھیا درد مندہ اے رمز پچھانی باہو بے درداں سر کھلا فرماندنے او بیلیا یاری ہوندن اللہ تیرا پتہ لگے دل وچ محلہ کلے یار دا رکھ ساڑھے دل وچ کدھرے کی بڑھیا ہے کدھرے کی بڑھیا ہے آندھا سمجھ نہیں ہوندی دل نماز پڑھنے سکون نہیں ہوندہ او بابے بلے شاہ اللہ دا ولی اپنے اپنے رنگے جاندے بابے بلے شاہ کی فرماندنے آپ فرماندے سن او شیر سی آپ دا میں وے مایا تیرے ویکھن لئی گلی وچ ڈایا سادہ بندے نو کی پتا اللہ دا ولی کی کہہ رہا ہے انہوں نے تے پانے بھی ہو کسے کڑی نو ویکھن آستے چرخہ گلی جو چرخہ بھی بنائی بٹھا پتہ نہیں کیڑے چرخے دی گال کر رہا اللہ دا ولی اللہ دا ولی آندہ ہے وے مایا تیرے ویکھن لئی اساں چرخہ گلی وچ ڈایا آندہ سونیا
اے گلی کنوں سمجھ رہے ہیں اس جہان نو بھی اساں تے جہان تے اپنے آپ نو آئی تیرے واسطے ہیں اے تیرے واسطے آئے ہیں سونے اساں جو باہر نمازاں پڑھنے سارا کچھ کردے پھرنے نا لوکاں نو ملدے تیرے واسطے اے تیرے واسطے سب کچھ کر رہے ہیں وگرنہ آپ تے عقیدہ رکھ دے چل بھلیا چلے اتھے چلیے اب وچوں پکھے کچھ ورلے کار منڈیا وچوں ورلے کر دے پکھے سارے پکھے لوڈ نہیں چلدا جنریٹر پھر بند ہو جاندے ایک پکھا چھڑ کے ایک چلا دے بہت خیر ہوئے اے 2:15 بجے لے جاندے نے اج پتہ نہیں قہر پے گیا کرے منڈی تے 2 بجے لے گئے 2:15 بجے لے جاندے ہوندے سب آخر کی کوئی یہ قہر پوے سرا حضر دنیا کہ واقعی بابا بھی ایک قہر ہی خدا دا تو آٹی منڈی فیض آباد تھی آج قہر خدا جڑا ہے نا برپا ہے اللہ دا قہر جندے تے واس جاوے نا وہ اپنے آپ نو جوڑ جاوے رب دا قہر جندے تے پوے وگرنہ بندہ مومن مسلمان ہوئے وہ عاجزی اللہ ہوتا اختیار آندہ تو بندہ بنیا کیوں ہے نہیں ہے کی ہویا بلیا اللہ دے بندیا شکر پڑھ اللہ دا فضل تیرے تے احسان ہے او پچھو بھی پکھے کاٹ کر بچو ایک ایک چلا دے ایک 3 کٹھے بند کر دیتے نہیں ایک چلا دے بچو جلدی کر بار بار رکھنا نہ پوے ایک چھڑ کے ایک چلا دے گل کر رہا تھا بابا بلے شاہ فرما دے نے بلے شاہ چلے اتھے چلیے جتھے سارے انے نہ کوئی ساڑی ذات پچھانے نہ کوئی سانو مننے آپا چلیے یہ اتھے جدہ سارے ہی انہیں ہون اے ناکھن بھی آ سید بابا بلے شاہ ہے اتھے چلیے جدہ سارے انہیں ہون تے آج دا پیر آندہ اتھے چلیے جتھے میرے مرید چوکھے ہون بولتے سے نہ خیر ہوئے ولی آندہ میں کہ ہوئے آندہ جتھے انہیں ہون سانو مننے ہی کوئی نہ تے بابا بلے شاہ سرکار فرما دے جڑی گل کردہ آپ فرما دے مایا تیرے ویکھن لئی اساں چرخا گلی آپ نے اپنے جسم نو آکھا ہے کہ ایسا میدان جا باہر آیا ہے چرخا اے گلی ج باہر سونے لگا مایا تیرے ویکھن لئی اساں چرخا گلی وچ ڈایا وے لوکاں پاویں سوت قد دی ہائے ہے گل تے سمجھ بابا بلے شاہ سرکار کی فرماندے نے لوکاں دے پانے بھی سوتر قطن نہیں مائی بھی آ میں دیکھیا جے مائیاں سوتر قدیاں سن پتہ نکے نکے ہوندے ساڑی اماں جی سوتر قدیاں او پونیاں رون دیاں چرخے تے اب وڈے وڈے بندیاں نے دیکھیا ہن ہولی ہولی اللہ دی مہربانی کتے چرخے غائب ہو گئے روواں غائب ہو گئی ہن تے بنے بنائے وان آ گئے آ ساڈے اون والے نسلاں نو کتے پوچھ رہے بھی چرخا کی ہوندا ہے نانا ٹائی والا ہوندا ہے بولو تے صحیح نہ خیر ہوئے وے مایا تیرے ہاں جڑے اج کل بچے پیدا ہوئے نے انہاں نو جو اور اساں جدوں مر گئے تے انہاں نو کسے بندے نے پوچھیا ہاں بھی پپو بچیا چرخا کی شے سی انہاں نے ٹائی والا ہوندا چرخا ٹائی لائی ہوندی پینٹ پائی ہوندی تے شرٹ ہوندی اونوں چرخا کہندے آ وگرنا ہن تے پوچھاں گے تے چرخا جڑا نا چرخا جندے تے سوت قطیدا اونوں چرخا کہندے مائیاں پہلے اپنی تیاں دے داج بناندیاں ہوندیاں سن چرخے تے اور رو بنانی ہوندے تے اپنے خاوند دے سوانٹر بنانے ہاتھ نال سوانٹر اون دے اے اون دا سوانٹر قسم خدا دی اج کل شہروں لین جائیے تے اون دے نال دا او 20,000 دا ہے جڑا ساڈیاں ماواں گھر بنا لیندیاں او وی انہاں نے ایتھوں ماں دے ہتھوں کھو کے مل دے ہتھوں بنوایا اوتھے مل قیمت ہوگی 20,000 ایتھے جب کہ 2 پنے اون دے لے آئی دے سن بچے دا سوانٹر تیار ٹوپی اون والی تیار کیوں پہلیو ویکھیاں نہیں جے ماواں ساڈیاں سردیاں دیاں ٹوپیاں اون والیاں سوانٹر بھی اون دا اے پینڈو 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 ہن اوہی سوانٹر اوویں دا تسی لاہوروں لین جاؤ مارکیٹ چوں انہاں نے جی کوئی 35,000 دا 30,000 دا 25,000 دا کیوں ہن مشین نے بنایا پہلے ماں بناندی سی صرف انہاں تہاڈی تہذیب تہاڈے ہتھوں کھونی سی اے کافر بڑا یہودی بے غیرت انسان ہے کتا جیڑی کھیسی جیڑا کھڈی لا کے جلایا ہوندا سی کھیسی اون دے نال دی کھیسی نہیں سی ہوندی اونے ٹھوک ٹھوک کے اوننی انج پیڈی پکی اکرا کھیسی لے لینی ساری عمر لنگ جانی ہن او کھیسی جناب جڑی پیڈی ٹھوک ٹھوک کے اونی ہوے گی او مہنگی جڑی آ
سستی بازاری وہی ساڈے کولوں ہن ویکھو ایک کھڈی لاوے جڑا ایک کھڈی اونوں حقارت دی نگاہ نال ویکھے جلایا اے کی بولو تے جڑا مل لاوے کھڈیاں دی یار پاگل نہیں قوم ہو گئی او بڑا پولی ہویا انہوں آندے نے بزنس مین وزدار فٹے مت تیرا بزنس مین کتیا تو ساڑھے غریب دے ہاتھ چو کھڈی کھو کے تے آپ کھڈیاں لا کے موچی جتی سیندہ سی ایک موچی پھر چاٹ پچھو پھر چلانا ہے 5 منٹا بعد ریٹر چلن دیا کرو چلو ہون ٹھیک ہے 5 منٹ بعد آؤ موچی جتی سی میں دیکھئے موچی تے جے جتیاں والی مل لا لوے سین والی تے او ہونا موچا جو کھچ دی کھچ بنیا پیا فیکٹری دا مالک کنجرا تو تے موچیاں دا پیا ہونا چاہیے سی تینوں آندے پر کی اون دے کول پیسہ ہے پیسے دی وجہ تو انہوں سلوٹ کر رہے ہیں انہوں بھی رشتہ نہیں دینا چاہیے کہ وہ موچی جٹ نو آکھو انہوں نہ رشتہ دے یہ تے لبدا ہے فیکٹری والا ہوندی فیکٹری یہ نہیں پتا بھی موچی ہے ایک آدھے موچی ہے نا یار تو پریشان ہو گئے جے مولوی جاندہ کدھر نو میں نہ بھی گل صاف ہے بھی ایک موچی جتی گنڈ سی وہ موچی تے جیڑا جتیاں گنڈن والی مل لا لوے وہ بڑا موچو ہو گیا انہوں آندے نے جی یہ بادشاہ بزنس مین جی فلانا چیئرمین بیلی ہوئی نے اے بلکہ موچی کو غیرت یا ہوندی سی ادو انہاں چو کوئی نہیں موچی پاویں ایک جتی سیندا سی اپنی دھی نو باہر ایویں نہیں سی کڈدا جویں اے فیکٹری والا کڈی بیٹھا ہے بولتے سی خیر اللہ ہاں وہ موچی سے آنا ہے سانو اس جلائے نال پیار ہے جڑا کھڈی تے کھیسی ہوندہ سی پر تھی اپنی گھر رکھدا سی سانو اس جلائے نال پیار ہے او جلایا دین دا غدار ہے جڑا کھڈیاں تے چوکھیاں لا لیاں سو پر تھی یورپ گئی فارغ لوگ نے بابا بلے شاہ کی فرماندہ گل ہے ہمیں پرڈی تو لے جاندی چل دیاں گل پرڈی تو رہ جاندی پھر چیتا نہیں رہندہ میں نو بولو نہ خیر ہوئے بابا بلے شاہ فرماندے نے لوکاں پاویں اے سوت قط دی تند تیریاں محبتاں دا پایا اساں سونے سوتر شوتر کھونی قط دے لوکاں دے پانے کہ مائی سوتر قطی ہوندی اساں تے کچھ ہور قطن آئے ہیں اے سوتر شوتر قطن اسی نہیں آئے تاندے سن ہتھ کار ولے دل یار ولے میرا اگیا فرماندے نے یار اے پتہ نہیں کیویں بہ بہ کے شعر لکھ دے رہے ہیں ایویں اپنے منہ جو ہونا اوئی او کی فرماندے نے اے چرخا تینوں میرے تے ایویں گل لگدی ہے وہ اللہ دا ولی پتہ نہیں کتھے بیٹھا سوچا کتھے سوچ پہنچی چرخا کو کردا کی کہندے نے اے چرخا کو کردا اے دل میرا تو کردا اے ہتھ کار ولے دل یار ولے میرا چرخا اللہ دا ولی او کار نہیں آج چواں ٹائر والی کار نہیں کار تو مطلب کم کار کاروبار انہوں نے کہا بھی ہاتھ کاروبار لے دل یار لے ساڑا ہاتھ بھی کار لے تے دل بھی کار لے بولو نہ خیر ہوئے ساڑھا دا رہے معاملہ انہوں دا ہاتھ کار لے ہوندہ سی پاہمیں چرخا قطن مجنو پٹھے پہن کام کرن انہوں دا دل یار لے ہوندہ سی توجہ ہے او اللہ دے فقیر قسم خدا دی سے دنیا تو بیدار گئے نے تاں کر کے انہوں دنیا اپنے نیڑے نہیں آن دیتی اللہ دے ولی تاں رو رو کے سخی سلطان بہو نے گل کیتی ہے تیرا ذوق ہوئے تے سنا دیا پھر اللہ دا فقیر ہی آندہ سی طلاباً توکل والا اللہ دا فقیر آندہ سی طلاباً توکل والا ہو مردانے ٹریے
जिस दुख थी सुख हासिल होवे उस थी मूल ना डरिए माल उसरे युसरल आया चत उसे वल धरिए बेपरवाह दरगाह बाहू रो रो हासिल करिए सखी सुल्तान बहु फरमाने ने ओ जिस रात सुख हासिल होवे जिथू सुख लबना होवे उस रात मूल ना डरिए हूँ ओ अल्लाह ते तवक्कल रख के टुर पाओ दुख तेनू आउण पता वे इन्हां दुखां तो बाद सुख लब जाने ने अल्लाह कुरान च फरमांदा इन्ना माल उसर युसरा इस ऐत नू पीर बाऊ अपने शेर विच लियांदा फरमाया दुख तो बाद सुख है फरमाया जेड़े राह ते पता होवे चलिया दुख लभना है उधर टुर जा माल उसरे युसरा पता है ओए दुखा तो बाद सुख आउंदे ने फरमाया एडी उची बारगाह है ओ जे हासिल करनी है ते रो रो के लभनी है बगैर रोण दियों बारगाह लभनी नहीं पता चलिया रोण तो बगैर उथे कख नहीं जे लभदा कसम खुदा दी याद रख लेना अगर मौला नू मनाना चाहना है अल्लाह दी बारगाह च जाना है ते इंज अपने आप दे अंदर आजिज़ी पैदा कर तकब्बुर ते वड्याई तेरे नेड़े ना आवे ओ कसम खुदा दी अज मौलवी एक तकरीर कर लवे ते आंदा बस भी मैं हुण अलामा फहामा बन गया आंदा ओनू दो सबक पढ़ाने आ जान ते आंदा हुण मेरे नाल दा कौन है चार लफज आ जान दो वल आ जान ते आन तकब्बुर ते वड्याई दे अंदर आ जांदा मौला इस तकब्बुर वाली लानत तो बचावे अल्लाह अपने महबूब दा ताबेदार बनावे सखी सुल्तान बाहू बार बार यही गल कीता है और करीमा शरीफ दे अंदर भी यही शेख सादी शरादी रहमतुल्लाह अलैह आपने फखर और तकब्बुर के वड्याई आपने आप फरमांदे ने ओंदी पढ़ाई दे अंदर एक पूरा बाब बन छड़िया वे जगह जगह ते अल्लाह दे वलियां ने तकब्बुर वालियां दी मजम्मत कीती है आजिज़ी वालियां दा साथ दिता है जेड़े आजिज़ी वाले ने झुक गए ने अल्लाह दे प्यारे नबी हजरत नूह अलैहिस्सलाम आप जदों बेड़ी आप दी सवार होई अब बेड़ी ते सवार हो गए मुसलमान सारे बह गए बारिश आ गई सारे लोग जमा हो गए अल्लाह ने पूछया पहाड़ों कोलों रब ने पूछया पहाड़ों कोलों पहाड़ो मेरा इरादा बनदा है मैं अपने प्यारे पैगंबर दी कश्ती तुहाडे ते ठहरावां मैं पहाड़ा ते क्योंकि पानी पानी पूरे जग ते पानी पानी हो गया बारिशां जदों होईयां पानी पानी पहाड़ा तो लंघ गया पानी खुद ही जात नीवा करना लिए अल्लाह ने पूछा पहाड़ों को पहाड़ो मेरा इरादा शरीफ है अल्लाह सोने दा इरादा शरीफ बनया कि पहाड़ ते अपने प्यारे पैगंबर दी कश्ती ठहरावां सारे पहाड़ आकड़े च आ गए हाँ बड़ी गल है अल्लाह दे प्यारे पैगंबर साडी भी अज लोड़ पै गई आज फिर असा भी कम आ ही गए हैं ना एक पहाड़ सी और रोन लग पिया बोलते सही खैर हो जिंदा ना जूती पहाड़ है निक्का जिहा सी और रोन लग पिया एडे एडे वड्डे पहाड़ ने साड़ी
واری کتھوں آنی ہے بولتے صحیح نا ایڈے ایڈے وڈے پہاڑ نے ایڈیاں وڈیاں وڈیاں پہاڑاں دی واری آنی ہے ساڑی کتے دا نکا جیاں رون لگ پیا رویا ہے تجھیاں فخر کیتا اونا تکبر کیتا اونا بڑائی کیتی اللہ نے اونا دا فخر کرنا پسند نہ آیا اس جودی پہاڑ نے عاجزی کیتی رویا اللہ فرمایا لے پھر جو تو عاجزی کیتی اسا اپنے پیارے پیغمبر دی کشتی تیرے تے لا دیا او سے جودی پہاڑ تے رب سونے فرمایا او وڈے وڈے پہاڑ انہوں ویکھن بھی آن دئی بھئی بھئی آج بھئی بلے بلے بھئی جی میں ہون منڈا انسپیکٹر بن جائے وہ آندہ باس ماں تیرے پاسے سیکھ دیا گا تیرے نہیں پتا میں انسپیکٹر بن گیا اللہ سونے معافی دیں وہ ایک وہ ہویا سی منڈا آکے اما دعا مانگے نا میں تھاندار بن جاواں تو میں ماں میں دعا تھاندار بن گیا نا تیرے پاسے میں سیکھنے نہیں انہیں کہا پتر رب تینوں پورے ہیں جے رکھے گا تو بڑھنا کیوں ہے وہ گلے سونے ہو اوہ اللہ سونے دی بارگاہ چھ انج دی عاجزی اختیار کریے قسم خدا دی کہ ساڑا دل روے جو تو ہاسا آوی جاوے نا تا دل روندہ ہو اللہ دی بارگاہ چھ جدو حاضر ہوئیے نا تے اپنے آپنوں ایویں رکھ قسم خدا دی جن دے سامنے جاویں آجزی ہوئے مسلمان مومن آجزی اللہ اور تیری کوئی دنیا دا نقص کوئی گل یارا پراوا تیری مہربانی ہے دنیا دار کئی بندے ہوندے نے میرے شریف آجزی اللہ او یارا دے کسے کھاتے دے نہیں ہوں اے ہوندے کلو مار کھا لی ہوندے تو پھر کی ہویا کھا لی تو پھر کی اگلے جانتے چھتروں نہیں کھانے نے نا اینو تے ٹور مل جانے نا آدھا ایتھے اپنی بال بال رکھ ایتھے بال بال میں کہا بچہ ایتھے جے بال بال کیتی تے اگلے جہان چال چالی ہوئے گی اوتھے سرکار کھل کھل پہن کے ایتھے جے اپنے آجزی اختیار کر کے اپنے رب دی بارگاہ چ حاضری دے میں انہوں منا لے انشاءاللہ العزیز جودی پہاڑ وانگواں کے سونے پتہ نہیں تیرے اینے بندے نے نیک خورے ساڑی بھی واری ہونی ہے کہ نہیں ساڑا بھی ناوہ کدرے ہونا ہے کہ نہیں آسان دے سونے پتہ ہی کو نہیں چیت ہے جے گا وہ اللہ دے پیارے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام جا رہے نا تے ایک بندہ بیٹھا وہ آکے وہ میرے سونے ربا تو میرے کول ہو میں تے میں تینوں کنگی واندہ تو میرے کول ہوئے آدھے میں سونے کو تیری خدمت کردہ میرے سامنے ہوئے اور سادہ بندہ تھی بلکل حضرت موسیٰ علیہ السلام کولوں گزرے فرمائے کی کہیں جا رہے ہیں بند کر کنگی ماما دے کانگی ماما اللہ پاک ہے نا چیزہ تو پاک ہے اور جسم تو پاک ہے اللہ سونا وہ اللہ دی بار او ہون شدہ رون لا پہوں دو لو میں خرے بیدمی کار بیٹھا ہے کی ہویا میرے کو لوتے غلطی ہو گئی اور روئی جاوے اللہ دی بار گئے موسیٰ علیہ السلام گئے رب زوڑے نے روایت مشہور ہے اللہ رسول عالم اللہ نے فرمایا پیارو موسیٰ او جڑا میرے بندے نے راض کر رہے ہیں اللہ سونا وہ تو غلط پہ دے جا انہوں راضی کر کے انہوں راضی کر گیا او بیلیا تیری مہربانی ہو پائی جو تو آکھی جانا ہے آکھی جانا جو تو لگا ہے نا تینوں پتہ ہی کونی انہوں پتہ ہی نہیں رب کی کیوں بھئی ایویں ایک بندہ سادہ ہے انجان ہے انہوں پتہ ہی نہیں تے انہوں اے نہیں بندہ فتوہ پھٹ کر کے انہیں تلا دوے وہ بات تو کافر ہو گیا نہیں وہ انجان بندہ ہے جٹ بندہ ہے جی میں شدہ تو رب دلہ میں جو واسطہ ہے وہ دل ہے وہ انجان بندہ ہے انہوں سمجھاؤ بھی اللہ تعالیٰ اتھے وسن تو پاک ہے ایویں دی گل کرو آستہ پیار اور سمجھاؤ تے ہر وقت اپنے بارے کی کدہ رکھو پھر سلطان بہو دی زبانی سمجھانا سخی سلطان بہو سرکار دا جو فیض خصوصی ہے بولو نا خیر ہوئے پیر بہو سرکار فرمان دینے میں کو جی تے میرا دل بر سونا تے میں کی کنے اس نو بھاواں ہوئے
نہیں تے میں لکھ وسیلے پاواں نام سونی نا گن پلے تے میں کیویں یار مناواں ایو فکری ہمیشہ رسیو میرا کامل باہو مت روندے نا مر جاواں